کیڑے کیڑے نے؟ فرمایا سیدنا آدم علیہ السلام تے نوح علیہ السلام، فرمایا ابراہیم علیہ السلام تے عمران رحمہ اللہ، اللہ نے انہاں نوں چن لیا تے جہان والیاں وچوں اونچا مقام عطا فرما دیتا ہے۔ دیکھو نا، ایک انتخاب ایویں نہیں ہو گیا، ایک اللہ نے ایویں نہیں چن لیا، ایک خاندان اللہ نے چنے نے۔ دیکھو نا، میری تو اڈی پسند کوئی حسن دی وجہ تو، کوئی مال دی وجہ تو، کوئی اخلاق دی وجہ تو، کوئی کسے انداز تو، کوئی کسے وجہ تو، کوئی کسے وجہ تو کسے نال پیار کردا، محبت کردا اور انہاں دے گل گاندا، انہاں دے گیت گاندا۔ دیکھو نا، جنہاں دے گیت اللہ گائے، جنہاں دے گل اللہ گائے، جنہاں دی شاناں تے مقاماں نوں اللہ بیان کرے، وہ اللہ دے ہاں کس قدر مقام والے لوگ نے۔ آئے ہائے، آؤ اللہ نے ایک خاندان جیڑا چنیا مینوں تانوں اور قیامت تک آن والے لوگاں نوں، اللہ نے یہ دس دیتا کہ اے وہ خاندان ہے جدے وچوں اساں جناب عیسیٰ علیہ السلام دا انتخاب فرمایا، تے اے او خاتون ہے، اے او بی بی ہے، اے دے والد، اے دی ماں جیڑی ہے، اور اے دا تعارف کی دے جناب فرمایا آل عمران، آل عمران یعنی کہ عمران دی آل اولاد، تے عمران دی آل اولاد کون ہے؟ اے مریم سلام اللہ علیہا، اے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دی ماں، تے مریم دی ماں جیڑی ہے وہ عمران دی بیوی ہے، تے حنا او دا نام ہے، تے ادھر زکریا علیہ السلام اللہ دے نبی دے پیغمبر نے، تے انہاں دی بیوی عیسیٰ، اے حنا تے عیسیٰ دونوں سکیاں بہناں نے آپس دے اندر، تے اولاد دونوں ول کوئی نہیں۔ ایک دن عمران دی بیوی ایسے اپنے ذہن وچ بیٹھیاں نے تے کی ویندیاں نے، ایک چڑی اپنے بچے دے نال پیار کردی ہے، چڑی اپنے بچے نو بہلا رہی ہے، چڑی اپنے بچے نال محبتاں دا اظہار کر رہی ہے، کیونکہ اولاد کوئی نہیں سی نا، تے جدوں ویکھیا چڑیا نو اپنے بچے دے نال محبتاں کردیاں، دل بہلاندیاں ویکھیا تے دل وچوں آواز نکلی تے عرش نو پاڑ کے اللہ دے ہاں جا پہنچی، تے آندیاں نے اللہ میں بے اولادا، اللہ جے تو مینوں اولاد دے تے میں مسجد اقصی دا خادم بنا دواں گی، میں بیت المقدس دا خادم بنا دواں گی تے وقف کر دواں گی، مینوں اولاد چاہیے تے اولاد انج دی ہووے، تیرے گھر دیاں خدمتاں کرے، تیرے گھر دے جناب او صفائیاں کرے، تیرے گھر دا خیال رکھے، تیرے گھر دیاں آبادکاریاں کرے، تے انج کر کے نا دل وچ جدوں آواز نکلی زبان تے آئی تے کی فرماندیاں نے؟ اللہ فرماندے نے اذ قالت امرأۃ عمران رب انی نذرت للرحمن، فرمایا انی نذرت لک ما فی بطنی محررا
ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں او والدین کس قدر خوش قسمت نے جنہاں دیاں اولاداں دین واسطے وقف نے او والدین کس قدر خوش قسمت نے جنہاں دیاں اولاداں اللہ دے گھراں نوں آباد کر دیاں نے تے کی فرمایا اللہ اگر مینوں تو بیٹا دے دے اولاد دے دے اللہ جو میرے پیٹ وچ مینوں نہیں پتا اللہ اے تو مینوں دے دے تے میں نظر مننی آ میں اے ارادہ کرنی آ کہ کی کراں گی محررن اللہ میں انہوں تیرے گھر لئی آزاد کر دواں گی میں انہوں تیرے گھر واسطے وقف کر دواں گی فتقبل منی فرمایا اللہ میری اس نظر نو اللہ قبول فرما لے اللہ آج میری نیت ہے نا میرے ارادے نو اللہ قبول فرما لے انکا انت السمیع العلیم اولاد کوئی نہیں سی نا جدو اے نظر منی جدو اے منظر ویکھیا تے ارادہ کر لیا اللہ نے امید لگا دیتی اللہ نے حاملہ کر دیتا تے پھر اے جدو حاملہ ہو جاندیاں نے تے پھر اے نظر من لیندیاں نے اللہ میں اینو تیرے گھر واسطے آزاد کر دواں گی اچھا جی پھر کی ہویا اے جدوں حاملہ ہو جاندیاں نے انہاں دا خامد ادھروں عمران جیڑا وہ بھی فوت ہو جاندا ہے اے فوت ہو جاندے نے تے پھر اے بی بی حنا مریم دی والدہ کی آندیاں نے فلما وضعتها اے او پھر بیٹا آ جاندا جدوں جنم دتا تے بیٹی نو جنم دتا بیٹی دی پیدائش ہو جاندی ہے تے بڑیاں حیران ہوندیاں نے بڑیاں پریشان ہوندیاں نے تے کی آندیاں نے قالت رب انی وضعتها آندیاں نے اللہ میں بیٹی نو جنم دیتا میں اللہ میرے کول بیٹی پیدا ہو گئی ہے تے اللہ فرماتی ہے واللہ اعلم بما وضعت اللہ تو جانا جو میں جنیا تو خوب جانا اللہ تیریاں مرضیاں نے تو دھیاں داویں تو پت داویں تیریاں مرضیاں نے تے لارکیاں دیاں نے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ آندیاں نے بیبیاں مردہ ورگیاں نہیں ہوندیاں او لڑکا لڑکائی ہے تے لڑکی لڑکی ہے بس پریشانی اندر ایسی نا کہ اللہ میں نظر بنی سی کہ تیرے کار مسجد اقصی واسطے میں وقف کر دواں گی تے بیٹی ہوئی ہے رونے نو میں کیویں وقف کراتے اینو ایدیاں نگرانیاں کون کرے گا اینو کون سنبھالے گا ایدیاں حفاظتاں کون کرے گا ایدیاں کفالتاں کون کرے گا اے ذہن دے اندر پریشانی چل دی پئی تے اللہ دی بندی اے آندی ہے اے اللہ میری بیٹی ہے وقف شدہ لیکن بچیاں ورگیاں نہیں ہوندیاں بچیاں دیاں حفاظتاں زیادہ کرنیاں پیندیاں نے بچیاں دیاں نگرانیاں زیادہ کرنیاں پیندیاں نے وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ
میں ایدا نام مریم رکھ دیتا اللہ تیریاں شاناں تیریاں قدرتاں وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اللہ میں ایک اور دعا کرنی اللہ اینو بھی تے ایدی اولاد نو بھی اللہ شیطان مردود تو بچا کے رکھی دیکھو نا تیاں واسطے دعا ماں پہ کرتے نے اللہ انہ دیاں عزتاں دا تو رکھوالا ہے انہ دیاں عزتاں تو سنبھال کے رکھن والا ہے تے آندیاں نے ہون مسئلہ بن گداندا مریم دی کفالت کون کرے بیت المقدس مسجد اقصی دے خادم اے متولی جناب زکریا بھی نے مریم دے خالو بھی لگ دے نے سکے خالو بھی نے تے ہور بھی اللہ دے بڑی مسجد اقصی دے متولی نے جڑے اپنی کلمہ دے نال انجیل تورات نو لکھ دے سن تورات زبور نو لکھن والے سن انجیل تے عیسیٰ دے دور وچ آئی ہے تے اے جناب ہن مسئلہ بن جاندا ہر ایک دی خواہش اے مریم دی حفاظت میں کرام مریم دی حفاظت میں کرام اے جناب ہر ایک دا پروگرام بنیا تے مشورہ ہوندا کون کرے گا تے مشورہ یہ ہویا کہ جناب قرہ پایا جائے قرہ جناب پایا جائے تے قرہ کیویں جناب اپنیاں کلمہ جڑیاں جدے نال تسی تورات لکھ دے ہو جدے نال تسی زبور لکھ دے ہو اپنیاں کلمہ نو دریا دے وچ سٹدا ہو جدی کلم دریا دے پانی دے مخالف چلے یا پانی دے وچ انج ٹھہر جاوے او مریم دی کفالت کرے گا ہون دریائے اردن دے کنارے تے چلے جاندے نے اپنیاں کلمہ پڑھیاں نے انج جناب کلمہ سٹ دیندے نے دریا دے وچ وگ دے پانی وچ تے ساریاں کلمہ رڑ جاندیاں نے تے ایک کلم جیڑی جناب زکریا دی ہے او پانی دے وچ ٹھہر جاندی ہے یا پانی دے مخالف چلنا شروع کر دیندی ہے ایک دفعہ قرہ ہویا تے پھر دوجی دفعہ قرہ پاندے نے پھر تیجی دفعہ قرہ پاندے نے انج کلمہ سٹ دے نے تینوں مرتبہ جناب زکریا دی کلم ٹھہر جاندی ہے یا پانی دے مخالف ہو جاتی ہے تے آندے نے لگدا ہے کہ اللہ دی طرفوں ایک کلم جڑی ٹھہری ہے اللہ دی قدرت نہ ٹھہری ہے جناب زکریا دا بھی کوئی کمال نہیں کیونکہ دل وچ سی کیونکہ رشتہ بھی سی نا پارٹی بھی سی تے خالو بھی لگ دے سن تے اللہ دے نبی بھی سن تے اللہ نے نبی زکریا دی کفالت وچ مریم نو دے دتا زکریا علیہ السلام دی کفالت وچ جناب مریم آ جاندیاں نے ہن مریم سلام اللہ علیہا ادنا ایک حجرہ مسجد اقصی دے نال ہی حجرہ او دے وچ اللہ دیاں عبادتاں کردیاں نے تے جس دن واری آندی تے مسجد دیاں صفائیاں کردیاں نے مسجد دی خدمت کردیاں نے ویلا لگدا گیا وقت بیتدا گیا ایک ویلا او بھی آ جاندا کہ مریم جوان ہو جاندیاں نے انج مریم جوان ہو جاندی ہے تے جناب زکریا علیہ السلام اس جناب محراب دے اندر اس کمرے دے اندر حجرے دے اندر کھانا دے نے کھانا پہنچا دے نے مریم کھا پی لیندیاں نے
تالا باروں لگا دیندے نے، کنڈی لگا کے تالا لگا دیندے نے، کوئی باہروں اندر نہیں جا سکتا تے کوئی اندروں باہر نہیں آ سکتا۔ مریم اللہ دیاں عبادتاں وچ مصروف رہندیاں نے، اے اللہ دی ولیاں اللہ دیاں عبادتاں کردیاں رہندیاں نے۔ تے ایک دن ایسا ہویا، بلکہ ایک نہیں کئی دفعہ انج ہویا، جناب اگر زکریا لیٹ ہو جاندے، کھانا لیٹ ہو جاندا تے اس بند حجرے دے وچ اللہ دی طرفوں بے موسم پھل آ جاندے۔ جدوں بے موسم پھل زکریا علیہ السلام ویندے تے پریشان ہو جاندے، سوچی پہ جاندے، اے نہ کوئی باہروں اندر ہی آیا تے نہ اندروں کوئی باہر گیا تے بے موسم پھل کتھوں آ گئے نے۔ جناب مریم علیہ السلام نو پوچھ دے نے، جناب زکریا پوچھ دے نے، نی مریم آ بے موسم پھل تیرے کولوں کتھوں آ گئے نے؟ تے سیدہ مریم جڑا جواب دے دیا نے، قسم اللہ دی اٹھا کے کہنا وا کہ اللہ دی قسم جڑے لفظ دا جواب دے دیا نے سونے دے پانی دے نال لکھن دے قابل۔ تے کی آندیاں نے کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا۔ ہائے قرآن میں صدقے جاواں، قربان جاواں، اللہ فرماندے نے جدوں زکریا اس حجرے وچ داخل ہوندے، مریم کول جاندے تے وجد عندہا رزقا، اوتھے رزق پاندے، اوتھے رزق اگے آیا ہوندا، بے موسم پھل اگے پے ہوندے۔ قال یا مریم انا لک ھذا، آندے اے مریم مینوں اے تے دس اے کھانے کتھوں آ جاندے نے تے بے موسم پھل کتھوں آ جاندے نے؟ تے مریم جواب دے دیاں نے، میرے خالو جی، قالت ہوا من عند اللہ، ہائے ہائے، قالت ہوا من عند اللہ، اے خالو جی اللہ دی طرفوں آئے نے، مینوں بھی پتہ کوئی نہیں، کوئی دے کے جان والا کوئی نہیں، تے مینوں پتہ ہے کہ اگر اے بند کمرے وچ پھل ہوندے نے تے دیندا تے میرا اللہ دیندا، ہوا من عند اللہ، اے اللہ دی طرفوں نے۔ تے فرماندیاں نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ جنوں چاہے اللہ اوئی اللہ یقیناً بے شک اللہ جنوں چاہے بغیر حساب تو رزق عطا فرما دیتا ہے۔ اے اللہ دیاں بندہ نے آ جڑی کرامت ظاہر ہوئی ہے، اب دیکھو نا قدرت خدا دیئے تے ہاتھ مریم دا، کیوں؟ اللہ دی ولیاں نے، اللہ دی ولیاں نے تے عیسیٰ دی بنن والی ماں ہے تے بڑی نیکوکار، بڑی اللہ دی عبادت گزار، ویکھن والے ویندے نے مریم اس قدر اللہ دے آگے کھڑیاں ہو جاندیاں، کھڑیاں رہندیاں، عبادت کردیاں رہندیاں،
پیراں نو سوجاں پہ جاندیاں پیر سوج جاندے کیوں اللہ نو اللہ نو پکارن والیاں اے مریم اللہ دی کھلو کھلو کے عبادت کرن والیاں تے پیر پھر سوجی جایا کردے نے جدوں اے شوق اینا تے اللہ نے اے شوق عطا فرما دیتا تے اللہ نے انتخاب فرما دیتا جڑے چنگے لوگ ہوندے نے اللہ انہاں تے خوش ہوندا تے اللہ انہاں کولوں چنگے کام آپ ہی لے لیندا اے مریم سلام اللہ علیہا جناب جدوں اے وقت گزردا جاندا مریم سلام اللہ علیہا ایک کرامت دا ظہور ہو جاندا جناب زکریا جڑے نے او مطمئن ہو جاندے نے جناب زکریا جڑے نے اے بھی بڈھے ہو گئے نے انہاں دی بیوی جڑی ہے او بھی بڑھاپے نو پہنچ چکی ہے انہاں دا بھی ذکر انشاءاللہ میں کسے جمعے وچ کراں گا میں اپنی بات نو سمیٹدا جاواں میں اپنی بات نو کمپلیٹ کردا جاواں جناب مریم او مریم نے اللہ فرماندے نے یا مریم قنوتی لربک واسجدی وارکعی مع الراکعین اللہ فرماتے ہیں اے مریم تو کی کرنا اندے نے فرمان برداریاں کرنیاں نے تابعداریاں کرنیاں نے اپنے رب دیاں تے واسجدی میرے اگے سجدے کرنے نے وارکعی میرے اگے رکوع کرنے نے مع الراکعین رکوع کرنا سجدے کرنے نے رکوع کرن والیاں دے نال یعنی کہ پتہ لگا با جماعت نماز ادا کر دیاں رہنا نفلی نماز اللہ دے نبی تے اللہ دے ولی پڑھتے ہی رہندے نے اللہ فرماتے نے جماعت نال رکوع کرن والیاں دے نال رکوع کرنا تے مریم دا مقام تے مریم دا شان آؤ سن لو فرمایا وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمْ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ اللہ دا قرآن دے اللہ دا قرآن اللہ فرماتے نے جدوں فرشتے نے آکھیا مریم نو اللہ نے تینو چن لیا تے اللہ نے تینو پاک فرما دیتا تے اللہ نے تینو چن لیا سارے جہان والیاں عورتاں دے ہوتے تینو اللہ نے مقام تے فضیلت عطا فرما دیتی ہے تے فرماندے نے اے مریم علیہ السلام اللہ دی ولیام اے مو مریم ایک اور مقام تے میرے اللہ فرماندے نے مل مسیح ابن مریم الا رسول قد خلت من قبله الرسل وامه صدیقہ آئے اللہ دا قرآن سن کے کھلکھلا جایا کرو اللہ دا قرآن سن کے مسکرا جایا کرو لہلہا جایا کرو فرمایا اے عیسیٰ مل مسیح ابن مریم مریم دا بیٹا مسیح کیے اللہ رسول مگر اللہ دے رسول نے
قد خلت من قبل الرسل انہاں تو پہلا بھی کئی رسول گزر چکے نے وَأُمُّ صدیقہ میرے اللہ فرما رہے نے میرے اللہ مقام عطا فرما رہے نے امو صدیقہ میرے عیسیٰ دی ماں جیڑی سی او جھوٹی نہیں سی عیسیٰ دی ماں سچی سی عیسیٰ دی ماں سچی سی تے سچی سی عیسیٰ دی ماں جیڑی ہے اللہ ایک اور مقام تے فرما دے نے وَجَعَلْنَا ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ آیَةً فرمایا اللہ فرما دے نے آسان عیسیٰ نو تے او دی ماں نو نشانی بنا دیتا قیامت تک اس نشانی دا تذکرہ ہوندا رہے گا مریم دیاں پاکیزگیاں دے تذکرے ہوندے رہن گے مریم دیاں جناب دا حالتاں دے تذکرے ہوندے رہن گے تے عیسیٰ دیاں عیسیٰ دے بھی تذکرے ہوندے رہن گے وَجَعَلْنَا ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ آیَةً فرمایا مریم تے او دے بیٹے جیڑے نے اے اللہ دیا نشانیاں وچوں ایک نشانی ہے اور مریم سلام اللہ علیہا ایک دور کمرے اس جیسے حجرے وچ رہ رہے نے تے ایک دن اللہ دا فرشتہ جبرائیل آ جاندا انسانی شکل وچ جدو انسانی شکل وچ آ جاندے نے جبرائیل تے اماں جی مریم پریشان ہو جاندیاں نے تے بڑیاں پریشان جدو ہوندیاں نے تے آندیاں نے اللہ نے قرآن وچ اعلان فرما دیتے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذْ انتبذت مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بشرا سویا اللہ مریم عبادت کردیاں نے پئیاں تے اپنے حجرے وچ بیٹھیاں نے تے کی ویندیاں نے انسانی شکل وچ یعنی بندہ سامنے کھڑا تے پریشان ہو جاندیاں نے تے کی فرماندیاں نے آندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا آندیاں نے میں اس اللہ کو پناہ منگنیاں رحمان کو پناہ منگنیاں میں تیری اللہ کو پناہ منگنیاں کہ تو ایتھے کیویں آ گیا میں حیران تے پریشان ہاں تے اج کر اللہ کولوں ڈر جا ان کنت تقیا اگر تو اللہ کولوں ڈرنے والا تے تو چلا جا کیوں میں تے کلی مریم تے دوجا تو ہے تے تیجا انسان ہی کوئی نہیں تے فرعون والا فرشتہ جیڑا کو کی جواب دیندا قرآن سن لو قال انما انا رسول ربک اندن میں تیرے اللہ دی طرف بھیجیا ہویا بندہ مان تے فرشتہ مان رسول میں نہ جناب پیغام پہنچان والا نبی دا مانا خبر پہنچان والا تے آندے نے میں اللہ دی طرف آیا ہاں کی کرنا آیا ہاں اللہ فرماتے نے لے احبا لکے غلامن زکیہ میں تینو پتر دے
میں تینو لڑکا دین آیا ہوں کی آدھے نے میں اپنی طرفوں نہیں بلکہ اللہ دی طرفوں آیا ہوں قالت انا یکون لی غلام تے مریم فرما دیا نے او اللہ دیا بندیا نہ میرا نکاح ہویا تے نہ میری شادی ہوئی ہے آندیا نے انا یکون لی غلام مینو لڑکا کیویں ہو سکتا بیٹا کیویں ہو سکتا ولم یمسسنی بشر مینو نہ تے کسے مرد نے ہاتھ لایا تے نام ولم اکو بغیا نائی میں نہ فرمانا تے نائی میں بدماشا ادھر نا گشتی او گشتی ماں دیا پترا او گشتی ماں دیے اولادے تے مریم کی فرما دیا نے نہ تے میں آوارا ہاں نہ مینو کسے بشر نے ہاتھ ہی لایا تے نہ ہی میں گشتیاں نعوذ باللہ اعوذ باللہ فرما دیا نے قالا کذالک اللہ دے فرشتے فرمایا قالا کذالک او جویں چاہے کر سکتا قالا ربو کے ہوا علی ہین فرما دے نے او اللہ جیڑا او دے واسطے کرنا کوئی مشکل نہیں او دے لئی آسان ہی آسان ہے او جویں چاہے جو چاہے کرن تے قادر ہے فرمایا وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ وَرَحْمَةً مِنَّا فرماتے ہیں او اللہ چاہتے ہیں تُوانو لوگاں لئی نشانی بنانا چاہتے ہیں انہوں یعنی تُوانے بیٹے نو وَرَحْمَةً مِنَّا تے اللہ لوگاں لئی رحمت بنانا چاہتے ہیں پتہ اے لگا نبی جننے بھی اللہ نے بھیجے نے رحمت بنا کے بھیجے نے وہ لوگاں نے زحمت نہیں بندے لوگاں نے رحمت دا سبب بندے نے لوگاں نے زحمت نہیں ہوندے وَقَانَ أَمْرًا مَقْضِيًّا فرماتے رہے اللہ نے فیصلہ کر لیا ہے اللہ نے تینوں بیٹا دینا ہی دینا ہے اللہ نے تینوں بیٹا عطا کرنا ہی کرنا ہے تے فرمایا فَحَمَلَتْهُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا تے مریم جڑیاں نے امید نال ہو جاندیاں نے ایک دور مکان وچ شفٹ ہو جاندیاں نے تے ہن سوچا پہ جاندیاں نے جناب پریشانیاں لاحق نے کی آندیاں نے فَأَجَاهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ پھر او بھی ویلا آ جاندا ہے او وقت بھی آ جاندا ہے جدوں اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دی پیدائش دا ویلا آ جاندا ہے جناب عیسیٰ علیہ السلام دی پیدائش دا ویلا آ جاندا ہے تے فرماندیاں نے اللہ دے اے بلیا کی آندیاں نے تے اللہ کی اعلان کر دینے جدو مریم اٹھے بیٹھیاں نے کی فرمایا فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ آس کھجور دا سکا تنا جڑا اینو ہلانا تیرا کم ہے اینو ہلانا تیرا کم ہے فرمایا قالت یا لیتنی متو قبل ھذا اللہ کیوں انج ہوندا
اللہ اس ویلے دے آؤں تو پہلا مریم مر چکی ہوندی، اے ویلا مریم نو نہ ویکھنا پیندا، تے مریم اس ویلے نو نہ ویندی، تے فرمایا قبل هذا وكنت نسيا منسيا۔ مریم جڑی مر چکی ہوندی تے لوگ اینو بھول چکے ہوندے، میں مریم نو لوگ بھول چکے ہوندے، تے فرمایا فناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا۔ مریم سلام اللہ علیہا اللہ دا فرشتہ جبریل کہندا مریم انج کرنا تو غم زدہ نہ ہو، پریشان نہ ہو، تے انج کر قد جعل ربک تحتک سریا، جیڑا تیرے تھلوں اللہ دے فرشتے نے آوازاں دتیاں نے، تے کی فرمایا وَهُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ، اور جڑا کھجور دا تنا اونوں ہلا تے تو ساکت علیک رطباً جنیا، او کھجور دے تنے نو ہلانا تیرا کم، اللہ ہریاں بھریاں خوش ذائقہ تے مزیدار کھجوراں اتار دے گا، اللہ تیرے لئی کھجوراں نازل فرما دے گا، اس کھجور دے سکے تنے تو فَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا، فرمایا مریم کھجوراں کھائی جا تے چشمے جو پانی پیوی جا، تے اپنی آنکھاں نو اپنے بیٹے عیسیٰ ول وے کے ٹھنڈیاں کر دی جا۔ ہائے ہائے فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا، مریم سلام اللہ علیہا جدوں عیسیٰ علیہ السلام دنیا تے آ جاندے نے، پیدا ہو جاندے نے، ہن مریم جیڑیاں نے یہ سوچ دیاں نے اے کی ہو گیا، اے لوکی مینوں ویکھن گے تے کی کہن گے، مریم نو کی کیا جائے گا۔ مریم فرماندیاں نے میں پریشان ہوں کہ مینوں معاشرہ کی کہے گا، محلے والے کی کہن گے، رشتہ دار کی کہن گے، تے میرے اللہ فرماندے نے آل عمران دے اندر آیت 45 تو 47 ٹائم بھی ہو چکے ہیں، میں اپنی گل مکمل کردا جاواں۔ اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ من اسمہ المسیح عیسی ابن مریم وجیہا فی الدنیا والآخرۃ ومن المقربین۔ مریم تیرا بیٹا جیڑا بڑیاں شاناں والا ہوئے گا، تیرا بیٹا عیسیٰ جیڑا او بڑے مقام والا ہوئے گا، دنیا وچ بھی تے آخرت وچ بھی بڑیاں شاناں والا ہوئے گا، تے اللہ دا مقرب ہوئے گا، ہائے ہائے اللہ دا قریبی ہوئے گا، جیدہ قریبی اللہ بن جائے انہوں چاہیدہ کی دے، جنہوں اللہ اپنے قریب کر لوے، اپنا دوست بنا لوے، او دے لئے دنیا کوئی مانے نہیں رکھ دی، دنیا دیا دولتاں پیر دی نوک تے رکھ دے، کہ دنیا نہیں چاہی دی، جڑے مزے جڑیاں لذتاں اللہ دے نال دوستیاں لگا کے اولیاء نے خدا دی قسم اٹھا کے نامام آ دنیا دیاں لذتاں تے مٹھاساں وچ لذت ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔
کیوں جدا تعلق اللہ نال ہووے جدیاں جدے رابطے اللہ دے نال ہون جدے تعلق اللہ دے نال ہون میں اپنی گل نوں ذرا کمپلیٹ کرتا جاواں دور نہ نکل جاواں اللہ فرماندے نے اللہ اعلان کردے نے اے قرآن جڑا اے دے وچ میرے اللہ نے لفظ رب بار بار استعمال کیتا تے میرا دل کردا میں اس لفظ رب دی ذرا وضاحت کر دیواں اس لفظ دی ذرا وضاحت ہو جاوے میرا ایک کہن والا کہندا آندے نے سب صفتاں رب خالق تائیں جس نے خلق بنائی سب صفتاں رب خالق تائیں جس نے خلق بنائی سونا روح جوانی بخشی تے پیسہ لے آنا کائی او بندیا تو کدی غور تے کریا کر شیشہ سامنے رکھ کے ذرا فکر کریا کر غور کریا کر اینیاں تینوں خوبصورتیاں اللہ نے تینوں بہترین شکل عطا فرمائی اللہ نے کدی غور تے کریا کر ہاں دیکھو نا ایک دانت ٹوٹ جائے بال لگوانے پہ جان کنا خرچہ ہوتا ہے ہزاراں تے لکھاں کروڑاں خرچ آ جاندے نے اور رب جن نے تینوں بغیر کسے قیمت وائنیاں خوبصورتیاں عطا فرما دیتیاں او رب کنیاں شاناں والا کنیاں قدرتاں والا جن نے تینوں حسن جوانیاں عطا فرما دیتیاں نے کیا دے نے سب دا خالق سب دا والی پالنہار جہنم باج حساب روزی دیوے جنات انسانا لکھاں دے کروڑا اربا انسان تے جن نے 18,000 کمو بیش مخلوقات نے سب نو روزیاں دے رہا دے کون ذرا بولو کون دے رہا روزیاں اللہ او اللہ دے رہا او اللہ دے رہا دے دے کے کدی پچھتایا نہیں کدی انہیں جتایا نہیں آئے میں صدقے جاواں قربان جاواں دینے دل دے پید خوشیدہ جانے وارث غیب خزانہ لکھ پردے وچ عیب کرے جو کوئی تے دیکھے رب یگانہ مستقبل دیاں خبراں جانے گزریا حال زمانہ دین دنیا دیاں او دین دنیا دیاں سب مراداں تے رب تو منگ ندانا آج تو 11 کولو منگنا رب تو یقین ہٹ کے تے خالق تو ہٹ کے مخلوق نہ یقین جڑ گئے اور رب نو چھڈ کے مخلوق کولوں خالق نو چھڈ کے مخلوق کولوں کیوں منگنا منگیا کر تے اس رب کولوں منگیا کر جیڑا رب العالمین الحمدللہ رب العالمین ذکر رحمت ربک عبدہ زکریا رب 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 ہو رہے ہیں تے پھر او رب العالمین
دے اپنے سجنا نو بھی دے رہا فرما بردارا نو بھی دے رہا تے نافرمانا نو بھی دے جا رہا او رب جیڑا رب العالمین ہے او رب سب نو دے جا رہا اگر او دے نزدیک اس دنیا دی قدر و قیمت بچر دے پردے برابر ہوتی حدیث دا مطلب مفہوم فرمایا اللہ پاک اینا کافرانو ایک گھٹ بھی پانی دا نہ دے دے اس دنیا دی قدر و قیمت اللہ دے ہاں کوئی نہیں دے اللہ دے ہاں اس دنیا دی دیکھو نا لکھاں من سونا ہوئے تولیا دے سامنا سونا دے بڑا مہنگا منا دے من سونا ہوئے کنی قیمت ہوئے گی لیکن میرے رب دے ہاں دی کوئی قیمت نہیں دی کوئی قدر نہیں دی کوئی اہمیت نہیں اسی آج دنیا دے پیچھے لگے ہیں آخرت بھول گئے ہیں رب نو بھول گئے ہیں آخرت پورا کے موت نو پورا کے دنیا دے پیچھے بس ٹر پئے ہیں دنیا مل جائے تے پھر ملدی کنی کو ہے جنی کو قسمت وچ لکھی ہے ملنی اونی کوئی ہے بندیا رب دا شکر ادا کریا کر باقی دعا ہے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے 5 منٹ ہو گئے معذرت دے نال اللہ جو سنیا جو سنایا عمل دی توفیق عطا فرما اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین